اک دن دا واقعہ، بابے عنایت ہوراں دا اک دوست یار بنگال دے وچ قید ہو گیا 1971 وچ۔ بابے ہوراں چٹھی لکھی اوہنوں، آواز کردے نیں کہ رب نے نال میں صابراں دے، اجر صبر والا تتے تا نہیں۔ میں تے ظالم دی واگ آزاد کیتی، لماں پکڑ لیندے اچا ساہ نہیں۔ بول مرغی یعقوب دا تولیا میں، دتے 40 سال روا نہیں۔ حضرت یوسف نے حسن تے مان کیتا، دتے 40 سال۔ یوسف نے حسن تے مان کیتا، دتا ہٹیے مل پوا نہیں۔ سلیمان نوں مان سلطانیاں دے، دتے اس دی بھٹھ چکا نہیں۔ تے کر کے عاجزی معافیاں منگدے رہے، دسو میں بخشدا رہیا گناہ نہیں۔ لیرو لیر نہ اج کشمیر ہوندی۔ دیندے لیاقت نوں آپ مروا نہیں۔ اوہ ویکھ لئیدا ایہناں دی بہادری نوں، کھڑا ہوندا جے اج جناح نہیں۔ رچ گیا حرام اسلام نٹھا، قدر جھوٹ دی سچ دی جا نہیں۔ سارے ڈھڈ دی ڈھڈ وجا رہے نیں، قدم اک رکھدے سدھے راہ نہیں۔ ماں پتراں توں ڈر پئی کھاندی اے، نیت کسے دی رہی صفا نہیں۔ پاکستان تے ہے ایمان کتھے، بھین سمجھدے پئے بھرا نہیں۔ تے اوہلے بھت تے بیٹھ کے نہ کریں گلاں، بانگ عورتاں مکھ چھپا نہیں۔ ایہہ کر دئیں اللہ، انشاءاللہ، رہنا ظالم دا ناں بقا نہیں۔ تے بن جا حیدر دا شیر، دلیر ہو جا، او ڈر دشمناں دا آپیں کھا نہیں۔ عادت تیری وی ایہدا قصور مندا، او متھے ہورناں دے ایویں لا نہیں۔ دسدے نیں جس وقت چٹھی ملی اوہنوں، اوہنے اپنا حال احوال لکھیا، خیر خیریت گھلی بابے ہوراں نوں، کوئی دل تازہ ہویا تے فیر جواب لکھدے نیں اوہناں نوں۔ آواز کردے نیں وی تیری ملی اے چٹھی، سنی اے گل مٹھی، کوئی دلاں نوں ٹھنڈ ارمان ہویا۔ ہن لکھاں حالات خراب حالت، ایہہ مضمون پنجابی زبان ہویا۔ بلوچی، سندھی، پٹھان نے سب کھان اتے، کمانے اتے پنجابی کسان ہویا۔ دنیا ملک دے وچ ہور کسے دا تے گیا ہی کوئی نہیں۔ ایہہ پنجاب دا ہی سارا نقصان ہویا۔ پنجاب ہی لڑے، پنجاب ہی ہووے قیدی، مرنا پنجابی اگوان ہویا۔ کسے نوں پتر دا غم اے، نہیں رات سوندی، کسے دا خاوند قیدی، حال ویران ہویا۔ کوئی کہے ویر اسیر میرا، کوئی کہے قیدی ابا جان ہویا۔ ہویا اج کل دا اعلان سرکار کردی تے ریڈیو وچ وی پیا اعلان ہویا۔ او جنرل نیازی دے دل نہیں رہیا راضی، کاہنوں فوجاں دے اتے او حکمران ہویا۔ ہتھیار سٹ کے دیس تے سو سٹ کیتی، سب ملکاں دے وچ بدنام ہویا۔ سب کجھ وچ تاریخاں دے گیا لکھیا، ایہہ گندا ریکارڈ سو وچ جہان ہویا۔ تے سن سن گلاں زباناں جھوٹیاں تیں، قصور مند وی بند زبان ہویا۔